اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور مقدس دے اندر حضرت خضر علیہ السلام گزرے. آپ نو پانیاں دا بادشاہ بھی کیا جاندہ ہے. بولو. بعض کہندے نے کہ آپ نبی نے، بعض کہندے نے کہ آپ ولی نے. موسیٰ علیہ السلام نے اللہ کریم نے فرمایا کہ موسیٰ کلیم وہ علم وچ تہاڈے نالوں علم لدنی وچ زیادہ ہے. اودے کول علم جا کے سکھو. ولی کدے نبی دے برابر ہو سکدا، مگر اللہ کریم دا حکم سی حضرت موسیٰ کلیم علیہ السلام خدا دی حکمت دیتا تے خضر علیہ السلام نو مل گئے تے فرمایا خضر تے اوتھے ملے گا جتھے سبزہ ہوے گا. خضر دا معنی بھی سبز ہے، تائیوں حضور دے گنبد نو گنبد خضرہ کیا جانا ہے کیونکہ سبز ہے. ٹھیک ہے. خضر علیہ السلام اتھے ملے جتھے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھا کہ ایک پکی پکائی مچھلی زندہ ہو کے تے پانی چ جا گئی. آپ سمجھ گئے اے خضر ہے. اتھے مردے بھی زندہ ہو رہے، سبز ہو رہے. خضر علیہ السلام دے نال حضرت موسیٰ علیہ السلام نے سفر فرمانا چاہیا. خضر علیہ السلام نے فرمایا عرض کی حضور جے میرے نال رہنا ہے تو سوال نہ کریا جے میں جو کراں بولیا جے نا. موسیٰ کلیم نے فرمایا ٹھیک ہے. اکٹھیاں سفر فرما رہے. ایک گاؤں اچ گئے تے آپ نے بھوک لگی تے آپ نے سارے گاؤں والے نے فرمایا کہ کو کھانا کھلاؤ. کھانا گھر والے کسے پورے گاؤں اچ ایک روٹی بھی نہ دیتی. خضر علیہ السلام نے جاندے نا انہاں دی ایک دیوار پہ گردی سی. اے دیوار گردی. حضرت خضر نے ہاتھ دا سہارا دیتا، دیوار کھڑی ہو گئی. حضرت موسیٰ تو نہ رہا گیا، فرمان لگے انہاں سانو روٹی بھی نہیں دیتی تے تسی انہاں دیاں دیواراں پہ سیدھیاں کر دیو. خضر علیہ السلام نے فرمایا میں تینوں آکھیا سی موسیٰ بولی نہ، تیرا میرا گزارا نہیں ہو سکتا، نہیں ساڈا گزارا. حضرت موسیٰ نے فرمایا چلو ہن نہ رکھو، ہن نہیں میں بولدا. کشتی چ بیٹھ کے سفر کر رہے تھے. نویں کشتی انہیں بڑی عقیدت احترام نہ دونوں نے بٹھایا، پر حضرت خضر علیہ السلام نے کشتی چ بیٹھ کے وہ سوراخ کر دیا. موسیٰ کلیم پھر تڑپ گئے. آخیا انہیں روٹی نہیں دیتی تو انہوں نے دیواراں سیدھیاں کر دو. اے ماڑے غریب دی نویں کشتی خراب کر دیتی تھی. خضر نے فرمایا موسیٰ تیرا میرا گزارا نہیں ہو سکتا. آخیا اسی کے میرے کام میں بولیا جنا. حضرت موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا چلو ہن نہیں میں بولدا، ہن نہ رکھو. گرامی قدر حضرات، بڑا طویل واقعہ داستان ہے. اگر میں تانوں مفسرین دی زبان چرز کراں، میں بس اختصار نرد کر رہا ہوں. جب حضرت موسیٰ کلیم علیہ السلام تے حضرت خضر علیہ السلام جدا ہون لگے نا تے حضرت خضر نے فرمایا میں آکھیا سی بولیا جنا آؤ ہن میں جاندی بار تانوں حکمت دس دیواں کہ میں کیتا کیوں. جی حضور. آپ نے فرمایا کہ جدوں کشتی والا نویں کشتی لے کے آیا، اصل اس دریا دے دوسرے کنارے جتھے کشتی رکھنی اوتھے ایک بڑا ظالم بادشاہ سی. او لوگاں کولوں نویاں کشتیاں کھو لیندا سی. میں ایدی نویں کشتی چ سوراخ کر دیتا تاکہ عیب لگ جائے تے بادشاہ دی کشتی کھوے نہ تے ماڑے تے غریب بندے دی کشتی بچ جاوے. اچھا تے او دیوار کیوں سدھی کی دی؟ انہاں تے سانو کھانا بھی پنڈ والے نے پوچھیا. آپ نے فرمایا کہ پنڈ والے تے کھانا نہیں پوچھیا، مگر اس دیوار دے نیچے ایک یتیم بچے نے دو تے انہاں دے باپ نے مردیاں خزانہ دفن کیتا سی. تے اللہ دی بارگاہ چرز کیتی سی یا اللہ جدوں میرے بچے جوان ہون گے نا ایک خزانہ میرے بچے نو عطا کر دے. بھی بچے جو چھوٹے نے تے دیوار گر چلی سی تے میں دیوار سدھی کر دیتی. جی دیوار گر گئی تے خزانہ کدھر لوگ لٹ کے نہ لے جاؤ. بچے جدو جوان ہون گے تے آپ ہی دیوار کھڑن گے تے خزانہ مل جائے گا. اللہ دے نبی خضر علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام نے جدو حکمتہ سمجھائیاں نا تے مونے جوانوں ہون میں تواڈے گوش گزاری کو چھوٹا جے تھے نقطہ عرض کر کے میں گزر جاواں. آپ نے فرمایا وقال ابوہما صالحا. یہ دیوار اس واسطے سدھی کی تھی کہ انہاں بچیاں دا باپ اللہ والا سی. کون سی؟ صالح نیک سی. مفسرین فرماندے نے کہ جڑا صالح سی نا انہاں بچیاں دا باپ نہیں سی، بلکہ انہاں بچیاں دی 7ویں پشت وچ جڑا بابا سی
او نیک سی اس 7ویں پشت چ جڑا بابا نیک سی او دی نیکی دی وجہ تو حضرت خضر نہ بچیاں تے احسان پہ کر دے معلوم ہویا کہ ماپے نیک ہون تے اولاد نو فیض پہنچدا ہے ماں باپ نمازی ہون تے اولاد نو فیض پہنچدا ہے ماں پہ سویرے اٹھ کے تے تہجد نماز پڑھنے والے ہون تے اولاد نو فیض پہنچدا ہے تے جے باپ حرام دا رزق اپنی اولاد دے پیٹ وچ ڈالے ایمانداری نہ دسو او انسان دیوے چ پا دے تیل دی جگہ پانی تے اگ لگاوے تے روشنی ملے گی ساڈے پنجابی چ بزرگ کہندے نے جو بیجنا اوہی وڈنا ہے لہذا اپنی اولاداں جے چاہندے انہاں نیک ہو جاون تے پہلے تسی آپ نیک ہو جاؤ نمازی بن جاؤ آپ اللہ تبارک و تعالی دے نال اپنا رشتہ مضبوط کرو اپنے کمزور رشتیاں نو مضبوط کرو اپنے اللہ دے نال آئیے حاضرین محتشم آخر تے میں سرنگی سنا دیواں جے بولو سبحان اللہ ایک باری ہور اونچا بولو میں مڑ واپس لے چلا گرامی قدر حضرات یہ داتا علی حجویری دے قدمین وال تساں ویکھے کوئی چھوٹا جہا حجرہ جے دے اوتے لکھیا حجرہ اعتکاف اے حجرہ جے تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتکاف کیتا تے داتا پیا نے اپنی قبر انور جو فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے اے بابے وڈیریاں نے پوچھو مائیاں جدوں چکی چلاندیاں سن تے چکی دے دو پارٹ ہوندے سن پتھر تے انہاں پتھر دے پاٹا دے اوتے ایک لوہے دی کلی ہوندی سی اس لوہے دی کلی نو قطب کہا جاندا ہے اگر وہ لکڑی دی یا لوہے دی کلی نو کھیڑ لئیے تے چکی چل دی نہیں ولیاں چو قطب اس ولی نو کہندے نے جڑا چکی دی طرح پورے شہر دا نظام چلاوے ہر علاقے دا اپنا اپنا علیحدہ قطب ہوندا ہے حضرت خواجہ خواجگاہ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ کسے عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چل رہا ہے فرمایا دلی دا قطب بڑا ڈھیلا ہے حضور وہ کیڑا ہے فرمایا او دلی گیڑ تے او خربوزے پہ ویچ دے مرید کہنے لگا بابا جی انہوں چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ جا کے میرے پاکستان دے عظیم ثنا خان جناب محمد اعظم قادری صاحب لاہور تو تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا بس میں اختصار نال بھائی چھوٹا جہا واقعہ سنالا پہ تسی اعظم قادری صاحب دی نعت خوانی سماعت فرماؤ گے آپ نے فرمایا کہ بابا خربوزے پہ اویچ گئی مرید جا کے بابا جی نے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کرایا جی آپ نے ایک خربوزہ چیک کرایا کھا کے ہے میٹھا مگر سٹ کے کہنے لگا یہ تھا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا پیش کیتا کہنے لگا یہ بھی پھکا ہے تیسرا بھی پھکا ہے ساری دکان ہی اجاڑ گیا بابا جی بولے ہی نہیں مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ تے واقعی ڈھلا ہی ہے چند دن دے بعد اوہی مرید حضرت خواجہ صاحب نو کہنے لگا آج کل دلی شہر دا نظام بڑا سخت چل رہے فرمایا دلی دا قطب بڑا سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑ تے شربت پہ ویچ دئی بابا جی چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ عمری جا کے کہنے لگا بابا جی یہ شربت چیک پہ کرایا جے آپ نے تھوڑا جے شربت پیش کیتا پی کے کہنے لگا اے دا مزہ نہیں آیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں ہر علاقے دا اپنا اپنا قطب ہوتا ہے خواجہ معین الدین چشتی اجمیری نو داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا بابے نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجیا ذرا مسلمانہ دا بابا ہے دا مقابلہ کر جادوگر نے منتر پڑھ کے فضا وچ تے مٹھی بند کیتی تے کہنے لگا بابا ولیاں تے 10 میری مٹھی وچ کی ہے آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا جو ریت لے کے آئے انہیں مٹھی کھولی تے بچ ریت فرمایا تو کافر ہے نا کہ تیرے مقدرہ چی ریت ہے آپ نے فضا چ مٹھی بند کر کے فرمایا ایڈا جادوگر 10 میری مٹھی وچ کی ہے جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کی تھی تے کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت جو لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکتا خواجہ صاحب ہن کافراں نو ہندوؤں نو بلا رہے تے ہندو بابے دی گل ہی سن دے آپ نے خیال کیتا کہ روز مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کر دے کی نہیں فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے دیکھیا اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے آپ نے خیال آیا کہ نہ ہندوؤں نو باجیاں نال بڑا پیار ہے ساز نال بڑا پیار ہے
کہ ہووے نہ کہ میں بھی ساز بجاواں، اس ساز سننا مان کے میں اپنا پیغام سنا دیواں گا۔ بس بے نوجوانوں گوبندگڑھ والے راتوں رات بیٹھ کے بابے نے ایک نواں ہی ساز بنا لیا جہدا نام رکھیا سرنگی۔ کی نام؟ سچی پوچھو مینوں نہیں پتا سرنگی کنوں کہندے نے، میں نہیں دیکھی، مگر میں کتاب پڑھیا، میں تحقیقی ذہن دا بندہ، میں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا کہ سرنگی کنوں کہندے نے۔ تو میں لغت دی بہت بڑی کتاب فرہنگ آصفیہ چ پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں دیکھیا کہ اللہ کریم نے انسان نو بنایا تے انسان دا سر گول بنایا تے انسان دا انگ تے وجود لمبا بنائے۔ انسان دے سارے چ اللہ نے یہ دو ہونٹ تار دی طرح بنائے نے، جدو یہ تار چھڑ دے نا پھر سور نکل دے۔ یہ آئے گا اعظم قادری ویکھیا جے کیویں دے سور نکل دے انشاءاللہ۔ انہیں سر دی طرح گول تے وجود دی طرح لمبا جے ایک ساز بنایا، وچ لوہے دیاں تاراں پروئیاں، انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑیا جاندا سی وچوں سر نکل دے سن۔ او دا نام انہیں رکھیا سر انگی۔ سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا۔ بعد لوگوں کو میں سنیا کہ سرنگی لفظ نہیں سورنگی ہے، چونکہ یہ بچ 100 طرح دے سر نکل دے، اس واسطے انہوں سورنگی کیا جاندے۔ سرنگی یا سورنگی جوڑا بھی لفظ ہے۔ خواجہ صاحب نے سرنگی بنا لئی تے او جڑا راہ مندر ول جاندا سی اس راہ تے بابے ککھاں دی کلی پا لئی۔ فجر دی نماز پڑھ کے بابے نے اکھیاں بند کیتیاں کہ بابا جی سرنگی بجا رہے۔ ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے کہ جیڑا ہندو صبح صبح مندر وال گزرے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے۔ جیڑا ہندو گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ کہ بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاہ ویلے جڑے ویلے بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا بھائی کل آیا رات گزری جی میں گزری فجر دی نماز پڑھ کے اگلے دن بابا جی سرنگی لا کے شاہ جی پھر بار بیٹھ گئے۔ اکھیاں بانتے بابا سرنگی پہ بجاوے، جیڑا ہندو صبح صبح گزرے ہن کون گزرے؟ جیڑا گزرے سرنگی سن کے اوتھے ہی بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دینے تے ہندو پہلے بار آ کے بیٹھے ہوں تے ہندو صبح آندے نے تے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے۔ ہندوؤں نو مندر بول گیا، کوئی ہندو مندر والے جاوے ہی نہ۔ ایسا ہندو بابے دی سرنگی تے لگ گئے، انج کہہ لو کہ ایسا رانجے نے ہیر نو وجلی تے لا لیا۔ ہندوان دا بابے دی سرنگی بغیر گزارے ہی کوئی نہیں۔ صبح تو لے کے شام تک سرنگی سن کے لوٹ جاندے۔ ایک دن دوپہر ہو گئی، ہندو باہر بیٹھے تھے، جب بابا سرنگی لے کے باہر نہ آوے۔ ایک ہندو بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی؟ ادھروں بابا جی دی آواز آئی بھائی اج سرنگی انج نہیں سنانی۔ بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا۔ ہندو تڑپ کے پئی یک زبان بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی سنا۔ خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے؟ بابا جی کریں گے۔ کہنے لگے بابا آ سرنگی سنا۔ بابا جی کولی انا ساگر دریا سی، ہندوانو دریا تے لے گئے۔
فرما جی میں کرا اویں کرے آجے بابا جی دریا کنارے وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہہ لگے چل بابا ہن سرنگی سنا بابا جی نے ارشاد فرمایا اجے بھی نہیں کھلے میدان چلے آ کے کتارہ بنا لیاں تے ہندوان دیا کتارہ تے آپ نے مسلح بچھا کے فرمایا جی میں کرا اویں کرے آجے ہندو کہہ لگے بابا سرنگی سنا جی میں آنکھیں گئے اویں کرانگے مسلح بچھا کے بابے دی آواز آئی اللہ ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والیا ایتھے تک لیاؤنا میرا کم سی اگر تو جانے تے اس جذب نہ باپے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی آؤ پچھلی صافے چکے ہندو اٹھ کے کہنے لگا بابا اس سجدے چتے بڑا سواد پہ آؤں دا کدے ایتھے ہی سرنگی وجاویں تو لطف آ جاوے بابا جی نے بیکھا انہاں دیتے دل دی دنیا ہی بدل گئی اٹھ کے بابا جی نے سلام پھیرے آ تے کہنے لگے بابا جی سرنگی سناؤ بابا جی سرنگی بجا رہے ہیں ایک ہندو اٹھ کے کہنے لگا بابا تیرے سران دا بڑا سواد ہے کدیو بول بول جڑے بولاں تے سر بجانا ہے آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ جنوں کے سے مرشد نے پڑھایا پڑھے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دی جاؤ رات 2:30 بجے جا کے بھی داتا علی حجویری تے بابے فرید تے دربار تے ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جے انہاں دیاں قبراں تے اس ویلے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں تے نہ انہاں دی تعلیمات دتیاں تے نہ انہاں نو اپنے سلسلے چ جاری کیتا بس بابے نے سرنگی بجا کے ہندوؤں نو قریب کیتا پھر انہاں نو مسلمان کر کے سرنگی نہیں سنائی تے نہ سکھائی بلکہ رب دا قرآن سکھایا تے قرآن سکھا کے انہوں نے ولی بنا دیتا اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعائے اللہ سانو شان اولیاء نو سمجھن دی توفیق عطا فرمائے اللہ سانو اولیاء اللہ دی عقیدت اور انہاں دے نال نسبت رکھن دی دنیا قبر و حشر وچ توفیق عطا فرمائے میرے تو بعد محمد اعظم قادری صاحب بیٹھے رہو بھائی بیٹھے رہو تشریف رکھو محمد اعظم قادری صاحب نو سنو گے بہت اچھا پڑھ دے ماشاءاللہ یاد کرو گے انشاءاللہ تشریف رکھیے وقت مک گیا گلاں تے جو شروع ہی ہویاں سن حضرت یعقوب علیہ السلام دا آخری ویلا ہے نا اللہ دے نبی دا تے آپ نے اپنی اولاد نو کٹھا کر کے پوچھیا میں تے ٹر چلیاں تے میرے بعد عبادت کی نہیں کرو گے تے اولاد کہہ سکتی سی اللہ دی عبادت کرو گے او دی کری دی پر اولاد نے پتہ کی رکھا کہنے لگے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق کہنے لگے حضور اسی اس رب دی عبادت کریں گے جدی تسی عبادت کر دیو تو ہاڑے ابا جی حضرت ابراہیم علیہ السلام جی دی عبادت کر دے سن حضرت اسحاق جی دی عبادت کر دے سن قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق اسی توڑے تایا جان دی بھی جڑے رب دی عبادت کرانگے توڑے چاچا جان دے رب دی عبادت کرانگے توڑے ابا جی دے رب دی عبادت کرانگے تے توڑے رب دی عبادت کرانگے رب سارے اندر یہ پر اولاد نے کیا کیا سی اس رب دی عبادت کرانگے جڑا توڑا رب دے
آئی نسبت میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے رب تے سارے دئیے پر آپ فرماتے نے اس تو نہیں ماندہ کہ تو آسمان تے زمین بنائی تے زمین تے آسمان تا رب تو رب المشارق والمغارب فرماتے نے او خدائے محمد میں تینوں اس واسطے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے آئی نسبت اینوں کہندے نے نسبت میرے ملت نوجوانوں جب تک جاگ نہ لگے جتنی مرضی عبادت کر لے جنی عبادت مرضی کر لے مولانا روم رحمت اللہ علیہ کائنات دا اتنا بڑا فلسفی اتنا بڑا عالم کہ ایکو مثال ہے ساری دنیا نو سب کو سمجھا جاندے نے مولانا روم رحمت اللہ علیہ عبادت کی تھی علم تے بڑا ناز بڑا مان اپنے وقت دا سب تو بڑا عالم علم بڑا پر جاگ نہیں لگی اجے جاگ نہیں لگی آپ ایک دن کلاس وچ بچیاں نو سبق پڑھا رہے تھے مدرسے دے سین وچ بیٹھ کے پڑھا رہے تھے سین وچ ہاؤس سی جدے وچ لوگ وضو کردے سن تے ہاؤس دے ارد گرد اپنے کتاباں دے ڈھیر لگا کے رکھے کلاس ہو رہی اس طرح طلباء بیٹھے تے طلباء وچ بیٹھ کے استاد جی مولانا روم رحمت اللہ علیہ بچوں نو پڑھا رہے تے کونوں ایک بابا گزریا درویش او دے پھٹے پرانے کپڑے سر تے امامہ نے ٹھابا دمو جگہ ٹوپی اے تے بڑی کلے والی دستار بن کے بیٹھے شاگرداں نو پڑھا رہے او کھولو درویش جیا گزریا تے درویش کونے حضرت خواجہ شمس تبریز رحمت اللہ علیہ کولوں گزرے نا او کتاباں دا ڈھیر ویکھیا تے درویش پوچھدا اے کی ہے ہن انہاں نو اپنے علم تے بڑا مان سی فرما دے چل چل اے تیری سمجھ چون والیاں گلاں نہیں این نہیں آکھیا درویش نو آکھیا تیری سمجھ چون والیاں گلاں نہیں اے کتاباں نے انہاں چ فارسی لکھی عربی لکھی فلسفہ منطق لکھی اے تے نحو لکھی اے صرف دیا کتاباں تیری سمجھ کی بابا چل چل بابا اے تیری سمجھ چون والیاں گلاں نہیں نوجوانوں بابے نے دھکا مار کے ساریاں کتاباں پانی جو سٹ دیتیاں ساریاں کتاباں بابے نے دھکا مار کے پانی جو سٹیاں جڑے ویلے کتاباں دی سیاہی پانی جو گل گئی کتاباں دے ورگے سادے ہو گئے مولانا روم رونے لگ پئے سارے طلباء بھی رونے لگے پئے فرمایا بابا میری ساری زندگی دی کمائی روڑ دیتی میری ساریاں کتاباں ضائع کر دیتی میرا علم ضائع کر دیتی مولانا روم روئی جا رہے حضرت شمس تبریز رحمت اللہ علیہ نے پانی میں ہاتھ ڈالے آؤ تے کتاباں چک چک کے باہر رکھی جاندے نہیں مولانا روم تے طلباء کے حیران رہ گئے کوئی کتاب گلی نہیں ساریاں سکیاں پیاں نکل دیا نے مولانا روم حیران ہو کے کہنے لگے بابا آگی ہے فرماتے نے تو آدھی سمجھ ہونا والیاں گلاں نہیں سمجھ ہونا والیاں گلاں نہیں اس ویلے پھر مولانا روم نو سمجھ آئی آ کتاباں ہور نے آ کتاباں نوتے چھڑیا تے ٹور پہ شمس تبریز دے پیچھے تے آکھیا بابا پھر آ جڑی میری سمجھ نہیں نا مینوں ہن آ سمجھ آ پھر بابے نے جدو سمجھ آیا تے پھر مولانا روم نے آکھیا مولوی ہرگز نہ شد مولا روم تا غلام شمس تبریز نہ شد فرماتے نے مولوی مولانا روم اودو بن دے جدو کسے شمس تبریز دی نگاہ ہو جاوے جب تک وہ جاگ نہ لگے آتے جاگ بنا دودھ جم دینا باہو پامیں لال ہومن کڑ کڑ کے تو کسے دی نسبت ضروری ہے دودھ جو پانی پاندے ہو نا ہون تے تسی ہیں جو کدے پائے نہیں ہیں بڑے اللہ دے ولی ہو ماشاءاللہ نہیں پانا چاہیے کہ حضور نے فرمایا کہ من غش فلیس مننا حضور نے فرمایا جڑا ملاوٹ کرے اس ساڈے جو ہے ہی نہیں پانا تے نہیں چاہیے پر جڑے پاندے نے انہوں نے پتہ ہے کہ جو پانی پا لئیے نہ تے دودھ 200 روپے کلو غالباً کم و بیش مل رہا ہوئے گا جی کر ادھر خالص دودھ رکھ لو تے ادھر پانی والا رکھ لو ریٹ ہی کوئی ہے پتہ لگ گیا جیڑے پا دودھ وک دے پانی دودھ چ پا دیے اسے پا پانی بھی وک جاندا ہے
نا بس انجی کچھ قیامت نو منظر ہونا ہے چنگیاں دے نال لگ کے مدیاں میں ایدہ ترجمہ میرا دل کردہ میں میاں محمد بخش کو کروا کے دے وہاں یہ تو آڑی مرضی ہے تو اچھا بولو سبحان اللہ بھائی بے مرشدہ چپ روے جدہ مرشد علیہ بولو سبحان اللہ اجنے ہاتھ نہیں چکیا نال دا بیلی پھڑ کے انہوں جگا کے بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آئے فضل تیرے دین فضل تیرے تھی لوہے درد پھٹیاں دے سنگ لگ کے کتے جنت جان محمد وہ چنگیاں دے لڑ لگے کے کتے جنت جان محمد یہ چنگیاں دے لڑے لگے کے میاں صاحب فرما دینے چنگے بندے دی یہ صحبت یارو جیویں دکان اتارا سودا پاویں خرید نہ کریے تے ہلے آن ہزاراں فرما دینے برے بندے دی اے صحبت یاراں کیویں دکان لوہاراں کپڑے بھاویں کنج کنج بئیے چنگاں پین ہزاراں تھوڑے ہی بندے پہ بول دیں سارے بولو آمین ہو دی صلاح تے ہوئی گئی شروع تے میرا دل کردہ آج جڑا میں سارا مضمون بیان کیتا انہوں میں پیرے با ہو دی ہو جڑا کنا بیان کرا بھائی اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے تسبیح پھری دل نہ پھرے کی لینا تسبیح پھڑے کے وہ علم پڑھیا تے ادب نہ سکھے کی لینا علم نو پڑھے کے وہ چلے کٹے تے کچھ نہ کھٹے کی لینا چلیاں پڑھے کے وہ جاگ بنا اے دودھ جم دے نہ باہو اے جاگ بنا اے دودھ جم دے نہ باہو بھائی جاگ بنا اے دودھ جم دے نہ باہو پامیں لال ہمن کڑ کڑ کے ہوں اللہ ہوں اللہ ہوں
آمین آمین آمین۔ جب تک جی بیٹھو عبادت تو جنی مرضی کر لیں، دودھ کاڑی جائیں کاڑی جائیں کاڑی جائیں، جب تک بیعت تے نسبت دی جاگ نہ لگے۔ مرشد جاگ لاندا ہے، او دودھ من بھی ہوئے نا تے جاگے اینی ساری ہوئے نا، او ساری نو دہی بنا دیں دی ہے نا۔ او جڑی تھوڑی جی جاگ ہوندی ہے نا مرشد او لاندا ہے۔ او بولو سبحان اللہ، او جاگ بڑی ضروری ہے۔ جاگ بنا دودھ جم دے نہ باہو، پامیں لال ہومن کھڑ کھڑ کے ہو۔ اینو کہندے نے وکونوا مع الصادقین۔ اللہ فرماندا سچے دے نال ہو جا، جاگ لگے تینوں جاگ لگے، اینو نسبت کہندے۔ ایک ہی پٹھے تے اٹ بنے تے ایک لگ جے مسجد وچ تے ایک لگ جے واش روم وچ۔ پٹھا بھی ہوئی، مالک بھی ہوئی، خریدن والا بھی ایکو بندہ، مٹی بھی ہوئی، پر اٹ ایک لگی مسجد وچ تے ایک لگی واش روم وچ۔ اتھے جتی بغیر نہیں جا سکتے، اتھے جتی لے کے نہیں آ سکتے۔ اٹ لان والا مستری بھی ہو، سیمٹ بھی ہو، جگہ بھی ہو، پر فرق او واش روم میں تے آ مسجد ہے۔ پتہ لگا نسبت نے اوقات ہی بدل دیتی، پر نسبت نے اوقات ہی بدل دیتی۔ انہوں کہہ دیں وکونوا مع الصادقین، اللہ فرماندا سچیاں دے نال ہو جاؤ۔ حضرت بابا کاما والی سرکار ہون بھی نہ بولو تے میں کیڑا رنگ پیش کراں۔ حضرت بابا کرم دین سرکار گجرات دی نگری دا تاجدار المعروف حضرت بابا کاما والی سرکار رحمت اللہ علیہ۔ اج بھی جا کے آپ دے دربار تے ویکھو ہر پاسے کوے تے کان نظر آندے نے، کوے۔ ساری زندگی بابا جی نے کاواں نال پیار کیتا۔ کسی دن ایک دن عرض کی حضور لوگ پرندے پالن تے پیار کرن، کوئی طوطا پالدا ہے، کوئی مور پالدا ہے، کوئی چڑیا پالدا ہے، کوئی ہدہد پالدا ہے، کوئی بلبل پالدا ہے۔ پہلا ہی بندہ ویکھیا کان پالدا ہے، رنگ بھی کالا، کہ تسی کوے کیوں پال دیو؟ انہاں نال کیوں پیار کر دیو؟ سنو جڑے عشق والے ہوندے نا، وہ ہر گل وچ کوئی نہ کوئی عشق دی رمز کڈ لیندے نے۔ سبحان اللہ گھر جا کے بولے آجے، ہور اونچا بولو، ہاتھ کھڑا کرو، مینوں پتہ لگے جوندے جاگ دے سرکار دے دیوانے چ بیٹھا۔ سٹیج والے ہو تسی اج ہولے ہو، اس واسطے سارے ہولے بول رہے نے، تسی نہ روند مارو۔ تہاڈا حق زیادہ سرکار نے ویکھو کڈا اونچا کر کے سارے تے تانوں بٹھایا ہے۔ حق ادا کرو حضور دے بٹھاواں دا تے حضور دی قدر دا تے اونچا بولو سبحان اللہ۔ عشق والے کوئی نہ کوئی رمز کڈ لیندے نے۔ حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے ویکھیا کہ ایک بندے نوں پھانسی لوگ چڑھا رہے، اودے ہاتھ بھی کوئی نہیں، پاؤں بھی کوئی نہیں، اکھاں بھی کوئی نہیں، زبان بھی کوئی نہیں، ہے بھی نبینا تے اکھاں تو بھی نبینا تے منہ چ زبان بھی کوئی نہیں۔ حیران ہو کے فرمان لگو انہوں کیوں سولی چڑھا رہے ہو، معذور بندہ ہے۔ لوگ آکھیا اللہ جپالے نے پہلی بار چوری کی تھی کہ اساں دا دایاں ہاتھ کٹ دیتا، دوسری بار چوری کی تھی کہ بایاں ہاتھ کٹے، تیسری بار چوری کی تھی کہ اساں دا دایاں پاؤں کٹے، پھر چوری کی تھی اساں دا بایاں پاؤں کٹ دیتا، پھر چوری نہیں مڑیا اساں دیاں اکھیاں کٹ دیتی، پھر نہیں بات آیا نے چوری کی تھی اساں دی زبان کٹ دیتی، ہن پھر چوری کی تھی اسی سولی چڑھا رہے ہیں۔ اللہ دے ولی نے دا کٹیا ہاتھ پھڑ کے چوم لیا۔ عشق والے رمضان کڑ لیندے نا، او دا کٹیا ہاتھ چوم کے فرمان لگے کہ ڈی استقامت والا اینی تکلیف چھڑ کے شیطان دا راہ نہیں چھڑدا تے اسی تے نکی جی مصیبت پیچھے خدا دا راہ چھڑ دینے ہاں۔ ایڈا پکا ایڈی استقامت والا عشق
والے کوئی نہ کوئی راہ تے عشق والے نکال لیندے نا کوئی نہ کوئی رمض کر لیندے عشق والے فرمایا بڑی استقامت والے اسی طرح بابا کاماں والی سرکار نو کسے پوچھا حضور ادھر رنگ بھی کالا تے کان ایدی کوئی آواز بھی سونی نہیں کو بلبل پال لو کوئی توتا پال لو مور پال لو ایک کاماں والی پیار کیوں کر دے حضرت بابا کاماں والی سرکار پیر کرم دین سرکار رحمت اللہ علیہ آپ فرما دینے تو انہوں کی خبر ہو دے عشق دیاں گلان عرض کی دی لج پالے دے میں عشق والی گل کیڑی ہے آپ نے فرمایا میں نے رکنی مدینے والے دی اڈیک لگی ہے آپ فرما دینے میں بزرگاں کلوں سنے آئے سارے جانوراں وچوں ایک کبا ایسا جانور ہے جی دی عمر بڑی لمبی ہوندی ہے کوئی کبا کدی اپنی طبعی موت نہیں مرے آؤ کبیاں دی عمر ہزار سال ہوندی ہے کسے کبے دی عمر 800 سال ہوندی ہے کبا یا تے آندھی تے طوفان کسے درخت نہ ٹکرا کے مردا ہے یا کسے بجلی دی تار نہ لگ کے مردا ہے کبیاں دی عمر بڑی لمبی ہوندی ہے فرما دینے روز کبیاں دی دعوت کرنا اور کسے دن کوئی او بھی کبا میرے بیڑے آ جائے جن نے محمد دی دید کی تھی ایمان بھی پلے آ گیا عبادت کر کے تقوی بھی آ گیا ہن دو چیزاں تے اہم کول آ گئیاں ایمان بھی یا ایھا الذین آمنو اتقوا اللہ تقوی بھی آ گیا تے ایمان بھی آ گیا دوویں اہم چیزاں مگر تیسری چیز اللہ نے کی فرمائی فرمایا ہن ایمان بھی آ گیا عبادت بھی آ گئی تقوی بھی ہو گیا ہن فرمایا وکونوا مع الصادقین ہن سچیاں دے لڑ لگ جا ہن سچیاں دے لڑ لگ بعد لوگ اتھے کہندے نے کہ سچیاں دی کی لوڑے ولیاں دی کی لوڑے پاکاں دی کی لوڑے ایمان ہی بڑی چیز ہے تقویٰ تے عبادت ہی بڑی چیز ہے کہندے نے میں آپ بڑا نمازی ہاں داتا صاحب کو بہتے نمازی نے میں آپ بڑے روزے رکھنا ولی کو بہتے روزے رکھ دینے میں آپ اللہ دے بڑا قریب ہاں ولی کو بہتے رب دے قریب نے میں بھی تے مسلمان ہاں پھر ولی کو کیوں جاواں آئے تے پہ 10 دیئے کیوں جانا ہے بھئی ایمان بھی آ گیا تقویٰ بھی آ گیا اللہ نے رضا فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ پروردگار نے فرمایا ایمان بھی آ گیا تقویٰ بھی آ گیا عرض کی تھی یا اللہ کیا میری جنت پکی ہو گئی اللہ نے فرمایا بندے آج جنت پکا نہ سمجھی یا اللہ بجا کی ہے فرمایا میری جنتی راج کہ کتا شیطان بیٹھا ہے اور تیرا ایمان بھی لٹ سکتا ہے تیرا تقویٰ بھی لٹ سکتا ہے اللہ نے فرمایا بندیا ان کسے سچے دن عالمی جدے کلوں ایک کتا شیطان ڈر جائے اللہ نے جدوں عزت دیارے شیطان ہویا کھیا میرے آدم نے سجدہ کر انہیں سجدہ نہ کیتا اللہ نے فرما مردود ہو گیا نکل جاؤ انہیں اللہ دی بارگاہ سے عرضہ کی دیا کہنے لگا لَأُغْوِيَ اللَّهُمْ أَجْمَعِينَ کہنے لگا یا اللہ میں تیرے بندیاں کو بدلہ لوا جاؤں میں تیرے بندیاں نو اغبار کر کے لے جاواں گا انہاں نو تیرے تو دور لے جاواں گا اللہ نے فرمایا کہ سارے بندیاں نو گمراہ کرے گا کہنے لگا لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ اجمعین لفظ غور کرے آج کہنے لگا میں سارے نو گمراہ کراں گا اِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ پر او جڑے تیرے مخلص بندے نے نا انہاں تو منو ڈر لگدا میں انہاں دے نیڑے نہیں جا سکدا او جنہ تو شیطان نے خود آکھیا سی نا کہ منو ڈر لگدا آ جڑے مخلص تے خالص بندے نا تیرے انہاں نو میں گمراہ نہیں کر سکاں گا باقی میں سارے کر لاں گا اللہ فرماندا ہے انہاں دے لڑ لگ جا جنہ کولو شیطان ڈردا ہے ہائے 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 پھر وے خربوزے نو وے کے خربوزہ رنگ پھڑ دے نا اللہ فرماندا تو ہو جانا انہاں نال پھر تیرے تے بھی انہاں دا رنگ چڑھے گا پھر شیطان تیرے کو بھی ڈرے گا تو انہاں دے لاڑی لگ جا نال ہی انہاں دے ہو جانا وہ جنہاں کو شیطان ڈردا ہے اس
اس واسطے اللہ فرمایا جی اپنا ایمان تے تقوی بچانا ہی نہ پھر کسے مخلص تے کسے سچے دے لڑ لگ جاؤ قریب ہو جاؤ دے تسی پوچھو گے آسی صاحب فرق کی پوے گا میں تو انہوں سادہ کر کے عرض کرنا سادہ تاکہ سارے دی سمجھے چاہ جائے تسی منڈی چو فروٹ خریدن جاؤ نا تے کریٹ خرید لو نا فروٹ دا کوئی کریٹ انہوں کھول کے چیک کرو اوپر سیب چنگے لگے ہوندے نے تے جدو جو تسی نیچے جاندے ہو نا تے تھلے جا کے پھر گلے گلے تے چھوٹے چھوٹے سیب تے سبز رنگ دے اوپر سرخ رنگ دے پر جدو بولی لگ دی ہے نا تے پورے کریٹ دی لگ دی ہے نا اوپر چنگے سیب تھلے مندے ہوندے نے پر بولی چ سارے دا ریٹ ایکو ہی لگ جائے نہیں سمجھے بولے ہی نہیں سنا